کربلا دے میدان دے اندر ایک ایک کر کے سارے چلے گئے. میرے امام علی مقام کربلا دے میدان دے اندر کلے رہ گئے. میرے امام او جوان عباس او اپنا ویر او شیر او دے بازو اکٹھے کر کے لے کے آئے. توجہ میرے بار رکھے آجے بھئی, اپنے ویر دے بازو اکٹھے کرنا کھٹا ہے اوکھا کام میں. او جوان 18 سال دا علی اکبر دا پتر دا لاشا بھی پہ آئے. او چھوٹا جنہ علی اصغر او دا بھی لاشا پہ آئے. او قاسم او سبتیجے او بانجے او نا محمد اپنے دے لاشے پہ نے. کلہ رہ گیا تو میرا حسین کربلا دے میدان دے اندر رہ گیا. او حسین کلہ رہ گیا کربلا دے میدان دے اندر. ای دے اندر ہی میں امام علی مقام دی شہادت دے نال نالی باپ دی شان بیان کر کے جلدی جلدی اپنی گفتگو نو سمیٹ دے ماں. پھر زندگی نے وفا کی تھی انشاءاللہ. میرے امام علی مقام ان کربلا دے میدان دے اندر جان لگے. حضور کربلا دے میدان دے اندر جان لگے. کربلا دے میدان دے اندر جان لگے. میرے حسین ہم تیاری فرما رہے. نوجوانوں میرے امام علی مقام کربلا دے میدان دے اندر جان لگئی. جان تو پہلا میرے امام نے تیاری شروع فرما لئی ہے. میرے امام علی مقام ہن تیار ہو رہے آکے اپنی بہن زینب نو مل دینے. میرے امام علی مقام دی بہن زینب آ گئی. دیکھیا حسین دیاں اکھاں دے بچوں ہنجو آ گئی. میرے امام علی مقام رو رہی. سیدہ زینب بول کے آخدیاں اڑیں ویراج کیوں پھروں دے ہو. او حسین دی بہن جڑی بڑی صبر والی ہے. او کربلا دے میدان بچ آن بچ بھی حسین دے نالے. او پتر قربان کروان بچ بھی حسین دے نالے. دیکھیا میرا ویر حسین رو رہے آئے. سیدہ زینب بول کے آخدیاں ویراج عباس نو الوداع کیتا ہے تسی نہیں روئے. اونا محمد نو الوداع کیتا نہیں روئے. اپنے جوان پتر نو الوداع کیتا ہے. میرا ویرا تسی نہیں روئے. کلے کلے انو کر کے الوداع کیتا ہے. ویرا تسی نہیں روئے. آجی اکھاں دے بچو ہنجو کیوں جاری نہیں. میرے امام رو کے آخ دینے بہن آج کلے کلے نو میں تیار کر کے بھیجی آئی. آج جیدہ حسین دی باری آئی ہے. آج حسین نو باللہ الوداع کرن والا کوئی نہیں. آج حسین نو تیار کرن والا کوئی نہیں. میرے امام رو کے آخر نہیں اے جد میرا جے نبی نو ہویا جبریل براق لے آیا. جد علی ول چلے خیبر نبی پاک نے آپ چڑھایا. آج کوئی نہیں وگا پکڑن والا جدو وار حسین دیا آیا. پھر خیمے وچوں نکلی زینب او صبر کا منہ تے پایا. پکڑ رکابہ گھوڑ دی آنکھیں لے چڑھ امڑی تے اجایا. لو بھی توجہ رکھے آجے. عباس گئے میرے حسین نے تیار کر کے الوداع کیتا. انہا محمد گئے میرے امام علی مقام نے تیار کر کے بھیجیا. اور شبیہ مصطفیٰ حضرت شہزادہ علی اکبر گئے میرے حسین نے تیار کر کے بھیجیا. جدو حسین دی اپنی باری گئے تیار کرنا والا ہی کوئی نہیں. میرے امام علی مقام انہوں رو رہے
اس بہن نے آ کے سر تے دستار نانے والی رکھی نا، ہاتھ وچ تلوار ذوالفقار حیدری بابا جان دی تلوار پکڑائی، میرے امام علی مقام کربلا دے میدان دے اندر جان لگے، سیدہ زینب چٹی جی چادر لے کے آئیاں تے آ کے حسین دے کندھیاں تے رکھی تے بول کے آخریاں نے مینوں اما جان نے مدینے دے اندر اندیاں چٹی چادر دیتی، آکھیا زینب دیے جدو کربلا دے میدان دے اندر میرا حسین جاوے نا تے ماں دی چادر دے کندھیاں تے رکھ دیں، ماں دیاں دعاواں بھی نال شامل ہو جاون گی۔ میرے امام علی مقام جدو سر تے نانے والی دستار لگے نا تے بیکھن والی انہوں انج لگے جی میں عرش دا دولہ تیار ہویا ہے۔ میرے امام علی مقام ہوں جان لگے، لو بھی توجہ رکھے آجے، بس آخری گل اے دی اندر ہی میں اشعار پڑھ کر تقریر سمیٹ دینی ہے، لو بھی میں امام علی مقام دی شہادت بالکل قریب آگیا، اے دے اندر وکھے آجے، اے باپ دے پتر دی جدائی وکھے آجے، آج اولاد دی باپ تو جدائی وکھے آجے، اولاداں والے ہو دل تھام کے سنے آجے، توجہ میرے بار رکھے آجے۔ میرے امام علی مقام کربلا دے میدان دے اندر جان تو پہلا آپ ٹورے ٹورے خیمے دے اندر آگئے، میرے حسین خیمے دے اندر آگئے، آخری واری اپنی بہن زینب نو ملے نہیں، میرے امام علی مقام بہن نو مل گئی، اپنے پتر او امام سجاد زین العابدین بیمار کربلا دے کو لے آگئی، آگے پتر بیمار نو دنال لایا ہے، امام زین العابدین بول کے آخدنے اور پردیس دے بیچی آگئے، اڈیاں محبتاں کرنے والیاں تو کون ہے، میرے امام بول کے آخدنے اور بابے دیے جانے میں کوئی اور نہیں تیرا بابا حسین پترا، میں کربلا دے میدان اندر چلاواں، کربلا دا ربی لکھ جائے، امام زین العابدین اتنی شدت نال بیمار نہیں، توڑ کے کربلا دے میدان اندر جان لگے، ٹھیڈا لگا زمین دے گر گئی، میرے مابا نے میرے حسین نے پکڑ کے سینے نال لیا، فرمایا بابے دیے جانے بابا دے ہندیاں کربلا دے میدان اندر نہ جائیں، عرض کی دی بابا میں نو کربلا دے میدان اندر جان دیو، بابا تھوڑیاں جدائیاں میرے کولو برداشت نہیں ہونیاں، عرض کی دی بابا میں نو بھی کربلا دے میدان دے اندر حصہ پا لین دیو، فرمایا پترا نانا آخری باری حسین دے سینے دے نال لگ جائے، اج میں جڑا فیض اپنے نانا دے کولو لے آئے، حسین دے سینے دے نال لگ جائے، حسین دے کولو فیض جتنو دے چلاواں، قیامت تک دے ولیاں نے فیض تیرے کولو لینا ہے، دنیا والے ہو کلے جا پھٹ جاندہ ہوئے، میرے حسین جدو کربلا دے میدان اندر آن لگے، سیدہ زینب بول کے آخدیاں نے ویرا تسی کربلا دے میدان اندر چلے ویرا، او چھوٹی جی 7 یا 10 سال دی چھوٹی جی تو آڈی بیٹی سکینہ ہے، او بابا دی جدائی اندر پہ ہوش ہو گئی ہے، انہیں آکے ہوش کروایا دے، میرے امام علی مقام اپنی چھوٹی جی بیٹی کو لے آئے نہیں، اس بیٹی نے ہوش دلوائی ہے، میرے حسین جی تو گوڑے دے جا کے بیٹھے نہیں، میرے حسین گوڑے نو کہندنا گوڑیا جلدی چل، گوڑا ٹردا نہیں، پلٹی والے ہو توجہ رکھے آجے، پٹلی شریف والے ہو کھلے جا پھٹ جاندہ ہے، میرے حسین فرماند نے گوڑیا ٹردا کیوں نہیں، گوڑا نے عرض کی دیا اللہ اج میں نو بھی زبان دے دے، اج میں حسین دے نال 2 گلاں کرنیاں ہونے، گوڑے نے عرض کی دی لجبالا میریاں لتاں وال ویکھیا دے، میرے امام نے گھوڑے دیاں لتاں وال ویکھیا ہے، او چھوٹی جی سکینہ نے گھوڑے دیاں لتاں نو جو پوایا ہے، رو کے آخدیے گھوڑیا میرے بابا نو نال لے جائی،
گوڑے آج میرے بابا ٹر گئے میں کنوں پیچھے بابا بابا یا کھاؤں گی میرے بابا تے جدائیاں نہ وائیں دنیا والے میں اپنی اکھاں دے نال وکھیا ساڑھے لاہور دا ایئرپورٹ ایک چھوٹی جی بچی بے ہوش ہو گئی ہے میں پوچھیا بچی نو کی ہویا لوگاں بول کے آنکھیں اس بچی دا باپ پردیس وچ چلا اس بچی کو لو باپ دی جدائی برداشت نہیں ہو رہی بٹلی شریف والے اس بچی نو پتا ہے میرے بابا نے 2-3 سال بعد واپس آ جانا ہے لیکن اس بچی دی دل دی دنیا دی کی حالت ہوئے گی جنہوں پتا میرا چاچا یا باس گیا واپس نہیں آئے میرے ویر علی اکبر گیا واپس نہیں آئے میرا ویر اصغر گیا واپس نہیں آئے میرا ویر قاسم گئے واپس نہیں آئے اونا محمد گئے واپس نہیں آئے آج جے بابا ٹھر گئے بابا نے بھی واپس نہیں آنا رب کعبہ دی قسم ہے انہاں تیاں نو باپ دے نال بڑا پیار ہوندا جے او تیاں باپ دے نال بڑی محبت کر دیاں جے اللہ نہ کرے کسے دے باپ نو کھجی ہو جائے او تیاں دے کلیجے پھٹی جاندے جے جدو باپ دا آخری ویلا ہوندا ہے او جدو باپ 4 بھائی دے اُتے لیٹی آوندا ہے او تیاں بھی روندیاں روندیاں آ جاندیاں جے او پتر بھی روندے روندے آ جاندے جے او تیاں آ کے باپ دی 4 بھائی پکڑ لیندیاں او تیاں بول کے آخدیاں نے بابا سانو چھڑ کے نہ جایا جے بابا اسی تیاں کے نو بابا کہہ کے پکراؤں گیا بابا اپنیاں تیاں تو جدائیاں نہ پایا جائیں عارف کھڑی فرمان دینے تیاں لئی پردیس وے بابلے تے پترا لئی جاگیرا چپ رہنا مہو کچھ نہ کہنا تیاں دیاں تقدیران جدو باپ 4 بھائی دے اُتے لیٹے آئوندا ہے او 2 امیاں جاندیاں نے 4 بھائی پکڑ لیندیاں نے لوگ آخدیاں بابا چھڑ کے نہ جایا جے جدو باپ دی روح پرواد کر جاندی جے او تیاں روندیاں روندیاں ویراں کھلے ہوندیاں ہونے آکے آخدیاں نے ویرا آج بابا چھڑ کے ٹر گیا آج ساڑے سردہ مالا کا ٹر گیا ہے آج ویرا ساڑا باپ چھڑ کے ٹر گیا ہے اور وہ کھڑی میاں محمد بخش فرما دینے اے باپ مرے تھے اے سر ننگا ہوندہ تے ویر مرنا کنڈ خالی اے باپ مرے تے محمد بخشا اجڑ جندہ دے میلا دعا کریا کرو کسے دا باپ نہ مرے انہا باپ دی جدائی کسے کولوں برداشت نہیں ہوندی آج پوچھو مردہ یقیل صاحب دے کولوں آج پوچھو مردہ جنید صاحب دے کولوں آج پوچھو نومی بھائی دے کولوں باپ دی کی جدائی ہوندی ہے جدو باپ ٹر جاندہ ہے انج لگ دے ساری کائنات اجڑ گئی ہے جدو باپ ٹر جاندہ ہے
इंज लगदा सारी कायनात खत्म हो गई है। और जिन्हां दे बाप मर जांदे जे और बच्चे दीवारां नाल लग लग रोंदे ने, अपने बाप दी याद अंदर रोंदे ने। और जदों ईद दे दिन आ जांदे जे जिन्हां दे बाप सिर ते जुंदे हुंदे ने, ओ बच्चे ईद मनांदे जे, ईद दियां खुशियां मनांदे ने। लेकिन जिन्हां दे बाप डर जांदे जे ओ बच्चे ईद वाले दिन ईद नहीं मनांदे। ओ बच्चे कब्रस्ताना च डर जांदे जे, जाके बाप दी कब्र दे बैठ के रोंदे जे, रो के आखदे ने अब्बा अज सानू छड़ के टुर गया है। अब्बा साड़ियां रौनकां खत्म हो गईयां ने, अब्बा साड़ियां खुशियां में तेरे नाल सई, अब्बा साड़ियां रौनकां भी तेरे नाल सई। अब्बा जदों बाप सद हुंदा है औलाद नू पता जड़ी चीज ते हाथ रख देना है, मेरे बाप ने मैनू लैके दे देनी है। और जदों बाप ठुर जांदा दे इंज लगदा सारी कायनात बेगानी हो जांदी है। और पुत्र बाप दी कब्र दे बैठ के रोंदे जे। अज वेखो मिर्दा साहब दियां अखां विचों अंजो, अज वेखो जिन्हां दे बाप टुर गए दे, अज जिन्हां नूं बाप दी याद आ रही और बाप दी याद च ईद वाले दिन भी रोंदे ने। मियां मुहम्मद बख्श रहमतुल्लाह अलैह फरमांदे ने ईद वाले दिन रोंदे छड़ के ते टुर गए देश पराए, मुड़ मुड़ ईदा आन मुहम्मद ते जान वाले नहीं आए। गिरामिया कदर हजरात वजो रखे आ दे, इन्हां तियां नूं बाप दे नाल बड़ा प्यार हुंदा है। ए तियां बाप दियां रवां वेखदियां दे, जदों ईद दा दिन आ जांदा है, जदों शबरात दा दिन आउंदा है, ओ जिन्हां तियां दे बाप मर जांदे जे ओ तियां दरवाजे वल वेखदियां ने ते अपने छोटे छोटे बच्चियां नूं कहंदियां ने ओ बच्चियो जाओ दरवाजे च जाके देखो ओ किधरों नाना ते नहीं जो टुरदा यार आए, ओ किधरों नाना टुरदा आंदा होवे, इधरों नाना ईद लैके आंदा सी, इधरों तुहाडा नाना शफरात लैके आंदा सी। अज वेखो मेरा बाबा टुर गया है, ओए मैं अज भी बाप दी उड़ीक अंदर बैठी हाँ, केड़ा वेला होवे मेरा बाप आ जाए। आरफे खड़ी मियां मुहम्मद बख्श फरमांदे ने ईदां दे शबरातां आया ते लोग घरानो आए ओ नहीं आए पर तो मुहम्मद जेड़े आप हथी दफनाए। इधर तो शबरात आया सब लोग गदानू आए, वो नहीं आए पर तो मुहम्मद जड़े आप हथी दफनाए। रब्बे काबा दी कसम मैं चिट्टियां दाड़ियां वाले दी अखां दे विच आंसू देख रहा हूं। मैं एक दिन नौवीं भाई मस्जिद दे अंदर बैठा तो गुफ्तगू हो रही है कि चिट्टी दाड़ी वाला बाबा जिदे कोलों सही टुरिया भी नहीं जाता। ए बाप ते मां ऐसी हस्ती ने बंदे नूं बड़ी याद आती। बुजुर्गों दी अखां दे विच आंसू आ गए, मेरे आंसू दा मुझ पै गया। रब्बे काबा दी कसम मैं मस्जिद दे अंदर बैठा एक चिट्टी दाड़ी वाले बाबे नाल गल्लां होंदी, गल्लां करदियां बाबे नूं गुफ्तगू मां ते बाप दी छड़ लई। मैं बुजुर्गो इन अखां दे नाल वेख्या उस बाबे दी अखां दे विचों एडे एडे मोटे आंसू निकले। चिट्टी दाड़ी वाला बाबा दे कोलों बोलिया नहीं सही जांदा, टुरिया सही नहीं जांदा, ओ सोटी पकड़ के टुरदा है, ओदियां अखां दे विचों आंसू जारी हो।
میں بول کے آکھیا بابا جی کیوں روندے ہو؟ پتر بھی جوان ہو گئے، پوترے کا دوتریاں والے ہو گئے، تے آج مسجد دے اندر پہ کے کیوں رو رہے ہو؟ جنہاں دے باپ ٹر گئے نا میری گل دی جلدی انہوں سمجھ آوے گی۔ ایک دے پوچھے میں چٹیاں داڑیاں والیاں نو کھول بٹھا کے پوچھیا کر جوان تے جوان رہ گئے۔ او بابا بول کے آخدا حضرت جی میں رونا تھا آج منوں اپنے باپ دی یاد آ گئی ہے، اج اپنے باپ دی یاد نے تڑپا دیتا۔ میں بول کے آخیا بابا جی آپ جوان بزرگ ہو گئے، پتر جوان پتراں دے دو بچے ہو گئے، بابا جی پوتریاں دوتریاں والے ہو گئے، پوترے جوان ہو گئے، اج بھی بابا یاد آندا دے، اج بھی باپ یاد آندا ہے۔ بابا لو کے آخدا حضرت جی ناراض نہ ہو تے ایک جملہ بولنا۔ بابا بول کے آخدا ہے حضرت جی مننا میں میرے پتر جوان ہو گئے، میرے پتراں دے اگوں پتر جوان ہو گئے، چٹی داڑھی ہو گئی، ٹریا نہیں جاندا، لیکن حضرت جی بتا بابا پتر جڈا مرضی بڑا ہو جاوے، پتر پاویں 80 سال دا بھی ہو جائے اپنے باپ دا پتر ہی ہوندا ہے۔ اپنے باپ دی انہوں بھی یاد اسے کہ تڑپاندی ہے، او باپ دیاں شفقتاں، او باپ دا انگلی پکڑ کے چلانا، او بابا جی او پیار کرنا، او شفقتاں کرنا۔ پتر دی زبان دے وچوں جو نکل جاندا سی نا، باپ پاویں اوکھا ہوے تے پاویں سوکھا ہوے، شام نو اتنی دیر تک گھر نہیں جاندا جنی دیر تک اپنی اولاد واسطے کچھ لے کے نہیں جاوے، اپنی اولاد واسطے کچھ نہ لے کے جاوے۔ انہوں اج بھی تیریاں بڑیاں یاداں ہوندیاں نے۔ پتر جڈا مرضی جوان ہو جاوے۔ میری ساری تقریر ختم ہو گئی، میرے امام علی مقام کربلا دے میدان دے اندر چلے سیدہ سکینہ رو کے آخدیاں نے کوڑیا میرے باپا نو نام لے کے جائیں، باپا دی جدائیاں بیچے میرے کو نہیں ہو رہا جانا۔ سیدہ سکینہ سیدہ زینب نے آ کے پکڑیا نا، بس آخری لمحات تقریر ختم کر رہی ہوں۔ سیدہ سکینہ نو آ کے پکڑیا تو سیدہ سکینہ نو اندر لے کے جا رہی ہیں، تو سیدہ سکینہ نکے نکے ہاتھ جوڑ کے آخدیاں پپھو اماں دو گڑیاں بابا آج کے ویخ لاندے، بابا نے مڑ کے نظر نہیں ہویا، بابا ٹر گئے نا تو میں کینوں جاگتے بابا یکھاں اور راجی کے منوں اپنے بابا حسین نو ویخ لاندے، تو اپنا ویر ویخ لے، تینوں ویر نہیں لبنا تو مینوں باپ نہیں لبنا۔ شالا مرنا کسے دے ویر، کسے بہن دے ویر، جنہ بہناں دے ویر مر جاندے نا دنیا تو کچھ نہیں لیندی، انہاں بہناں نو ویراں دے نال باپ نہ بڑی محبت ہوندی ہے۔ میرے امام علی مقام کربلا دے میدان دے اندر گئے، وقت گزریا تھوڑا جنہ سارے آنے شہادت جام نوش فرما لے، میرے امام علی مقام دا لاشا مبارک پیا چھوٹے جے سکینہ نو خیمیہ دے اندر لب دینا تو سکینہ نظر نہیں ہوندی، سارے خیمیہ دے اندر لب دے، کدے اس خیمے چے کدے اس خیمے چے کدے اس نوکر چے، کسے سامان پیچھے جا کے بیخ دے سکینہ نظر نہیں آ رہی۔ کربلا دا راوی لکھ دے سن کے کلیجہ پھٹ جاندہ جے، باپ دی محبت بیکھو، او باپ دی جدائی بیکھو۔ سیدہ زینب امام زین العابدین و سکینہ نو لب دیں امام علی مقام دے اس جسم مبارک تلاشے تے آئے نا، تے او دیکھے جڑا سارا جسم تیران دے نال چھنی ہویا ہے نا، سکینہ انہوں تیران دے ہوتے لیٹ کے بابا دے جسم دے ہوتے لیٹی ہوئی، انہوں پتہ نہیں انہوں تیران دے ہوتے لیٹ کے بابا دے نال لگا کہ پتہ نہیں کنہ کو سکون ملے ہوئے گا۔ بٹلی شریف والی اور تقریر ختم، میرا ایک چھوٹا جنہ پیغام میرے آمن دا مول پہ جاوے، تقریر سن کے انہوں صرف اپنے کنہ دی سما تک نہیں رکھنا، اجت عمل کرے آجے۔ اب بالخصوص نوجوانہ واسطہ میرا پیغام ہے، آج دی تقریر اس میسج نو اس پیغام نو اپنی اولاد دا باپ ہو کے نہیں، اپنے باپ دا پتر ہو کے سماعت کرے آجے۔ اگر باپ ہے نا انہوں راضی کر لو، انہوں راضی کر لو۔ سنا میں کمیٹی جی حدیث مبارکہ جی سبحان اللہ فرماؤ دے، تسی نہیں سبحان اللہ بولی پھر کدھے سنا دے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے باپ دی عظمت شام دے حوالے نال فرمایا، اسی تسی نماز پڑھنے حضرت جی رب راضی ہو جاوے، روزے رکھنے رب راضی ہو جاوے، صدقات دینے رب راضی ہو جائے۔ میں دسا لگا تیرا باپ کی عظمت والا تے کنیاں شانہ والا ہے، ایک جملے دے اندر سے بیٹھا لگا تو نماز پڑھ نہیں گارنٹی رب راضی ہے کہ نہیں راضی، روزہ رکھ نہیں گارنٹی رب راضی ہے کہ نہیں راضی، صدقات دے نہیں گارنٹی رب راضی ہے کہ نہیں راضی، کوئی بھی عبادت کر نہیں پتہ رب راضی ہے کہ نہیں راضی۔ لیکن رب کعبہ دی قسم دنیا تے کوئی ایسا پیمانہ، کوئی تڑکڑی، کوئی ایسا پیمانہ نہیں جدے اندر تو ناپ تول کے بے خلمے کہ رب تیرے تے راضی ہے کہ نہیں راضی۔ ایک کوئی طریقہ تیرے میرے کملی والے آقا نے دسیا، لو ہن جے دل کرے تے حق نہ رکھیا جے، گل سن کے سبحان اللہ بولے جے، کوئی ایسی چیز نہیں جتنا پتہ چلے کہ باپ تیرے تے راضی ہے، پتہ نہیں رب تیرے تے راضی ہے کہ نہیں راضی۔ میرے کملی والے آقا نے فرمایا ایک کوئی کلیا ہے، فرمایا صحابہ
وہ पुत्र सुबह उठ के वेखे जे ओदा बाप उस पुत्र ते राजी है तो समझिया जे बाप राजी है तो अर्श वाला खुदा राजी है। जे बाप राजी है तो समझो जे अर्श वाला खुदा राजी है, अर्श वाला खुदा राजी है। रब्बे काबा दी कसम रज़ाउल रब्बी व रज़ाउल वालिद, रज़ाउल रब्बी व रज़ाउल वालिद। ये बाप दी रज़ा है, खुदा दी रज़ा है। बस यही पैगाम है। इस चिट्टी दाड़ी वाले दी जिन्नी खिदमत कर सकते हो राजे राजे के कर लो, जिन्ना जना प्यार कर सकते हो राजे राजे के कर लो। जो तुसा बीजना वही तुसा वड्डना। जिंज दी खिदमत कर लोगे उंज दी अपनी औलाद को करवा लोगे। बस मेरा आखिरी पैगाम है, जिन्ना दे बाप जिंदे ने अगर नाराज है ना इको ही कुलिया राजी करन दा शर्म ना महसूस करे आजे, अपनी अना ना वेखे आजे। अल्लाह ना करे जे किसी का बाप नाराज है ना तो चुप करके बाप दे कोल चले जाए तो कदमां विच सिर रख के आखे अब्बा मैं आ गया हूँ, ठीक है तेन नाराज किया हूँ तेरे कदमां च सिर रखना, मैं उन्हें तक सिर नहीं चुकना जिन्नी देर तक मैं माफ़ नहीं कर देवेंगा। चिट्टियां दाड़ियां वाले बाबिया पुछ के वेख बाप बड़ा ही नरम होंदा ही, बाप का दिल बड़ा ही नरम होंदा ही। और पुत्र नूं पकड़ के सीने नाल ला के आखेगा पुत्र आए उठ मैं बाप तेरे ते राजी हाँ। जिन्हां दे बाप टुर गए ने अल्लाह ताला उन्हां दी कामिल बख्श मगफिरत फरमाए। जो सुनया सुनाया मालिक अपनी बारगाह दे अंदर कबूल मंजूर फरमाए।